حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے ایک دن میرے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر آئے تو کی دیکھا کہ صحابہ اکرام آپس دے اندر گفتگو کر رہے نے اور کسے گل تو ہنس رہے نے۔ تو حضور فرمایا اے میرے صحابہ لذتاں نو ختم کرنے والی چیز جو کثرت دے نال یاد کرو۔ تو صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ وہ کیڑی چیز ہے جڑی لذتاں نو ختم کر دیے؟ تو حضور فرمایا کہ اے میرے صحابہ موت نو کثرت دے نال یاد کرو۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ اگر جو چیز میں دیکھ رہا تسی دیکھ لو تو تسی ہنسنا بند کر دیو اور رونا شروع ہو جاؤ۔ تو حدیث پاک دے اندر آندا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ گناہ کر کے اس دے اتے فخر کردا ہے اور پھر زیادہ ہنسدا ہے وہ کل حشر دے میدان دے اندر روندا ہویا جہنم دے اندر جائے گا۔ اور پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ دنیا دے اتے زیادہ ہسدا ہے وہ کل قیامت والے دن روئے گا۔ اور فرمایا کہ جڑا بندہ دنیا دے اتے زیادہ روندا ہے وہ کل جنت دے اندر خوشیاں منائے گا۔ حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ آپ دا گزر ہویا تے ایک انسان نو کے دیکھیا کہ وہ انسان کہہ کے لگا کے ہنس رہا ہے۔ تو آپ نے فرمایا اے بندے خدا کیا تو پل صراط دا مقام پار کر لیا ہے؟ عرض کرن لگا نہیں حضرت۔ پھر آپ نے پوچھا کیا تو اس گال دے اتے آمادہ ہو گیا ہے کہ تو جنت دے اندر جائیں گا یا جہنم دے اندر؟ تو کہنے لگا نہیں حضرت۔ تو پھر آپ نے فرمایا کیا تیرا حساب و کتاب مکمل ہو گیا ہے؟ تو کہنے لگا نہیں حضرت۔ تو پھر آپ نے فرمایا پھر کہہ کے لگا کہ کیوں ہنس رہا ہے؟ اجے تیرا پل صراط دا مقام پار کرنے والا ہے، اجے تینو جنت اور دوزخ تیرے تے عیا نہیں ہوئی، اجے تیرا حساب و کتاب والا عمل باقی ہے، پھر تو کیوں ہنس رہا ہے؟ امام حسن بصری فرماندے نے کہ مینوں تعجب ہے انہاں گلاں انہاں لوگاں دے اتے کہ جنہاں نوں پتہ ہے کہ اسی ایک دن مر جانا ہے لیکن پھر بھی وہ گناہ کردے نے، وہ ہسدے نے۔ آپ فرماندے نے کہ جڑا انسان دنیا دے اتے رو کے عاجزی انکساری دے نال زندگی بسر کرے گا تو کل قیامت والے دن اللہ تبارک و تعالی اس دا دنیا دے اتے رون دا مل انہوں اے دے گا کہ اللہ تبارک و تعالی انہوں بغیر حساب و کتاب جنت عطا فرمائے گا۔